فرمایا لوگو لا یستوی نہیں برابر ہو سکتے منکم تھوڑے وچوں من انفق من قبل الفتح جنہ فتح مکہ تو پہلے خرچ کیتا ہے وقاتل فرمایا اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا اللہ پاک فرماندے نے جنہاں نے شہادتاں نوش کیتیاں نے فتح مکہ تو پہلے تے جنہاں نے اللہ دے راہ دے اندر خرچ کیتا ہے اولئک اعظم درجہ اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے فرمایا درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا تے جڑے فتح مکہ تو بعد بھی خرچ کر دے رہے تے اللہ دے راہ چ لڑ دے رہے انہاں دے درجے بھی اللہ دے ہاں بڑے نے ہن فتح مکہ تو پہلے محدثین نے لکھیا ہے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے حدیبیہ دے موقع تے اسلام قبول کر لیا سی اللہ اللہ جے فتح مکہ تو پہلے کراں تاں وی معاویہ دی عظمت زیادہ ہے جے فتح مکہ تو بعد آپ نے خرچ کیتا ہے یعنی فتح مکہ دے موقع تے مسلمان ہوئے تے مکہ فتح ہون تو بعد اللہ دے راہ چ لڑے تے اللہ دے راہ چ خرچ کر دے رہے پھر حضرت امیر معاویہ دی شان مقام ہے تو امیر معاویہ دے خلاف بکواس کرنا سورۃ الحدید آیت نمبر 10 ہے قرآن میرے ہاتھ دے اندر پارا 27 ہے اجے بھی نہیں سمجھے میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگا ماں اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں آؤ نظرہ قرآن دا ایک اور مقام سن لو اللہ